دوڑدیاں بت خانے گیا اپنے خدا دے اگے جا کے سجدہ کیتا نالے رو کے کہندا میرے ربا مینوں بچا لے بت وچوں ہی آواز آئی اوے تینوں کون بچاوے تیرے تے نظر محمد دی پے گئی تینوں کون بچاوے تیرے تے نظر محمد دی پے گئی ہے حضرات بت خانے چ نکلیا نالے روئی جاندا وے نالے دوڑی جاندا وے دوڑدیاں ایک پہاڑ تے چڑھ گیا کہندا میں مر جانا میں ڈوب جانا میں انجی اپنی جان دے دینی ہے پر کدی محمد دے متھے نہیں لگنا حضرات پہاڑ تو چھال ماری جدو تھلے ڈگیا اللہ دی عزت دی قسم سٹاں نہیں لگیاں دوبارہ چڑھیا پھر چھال ماری سٹاں نہیں لگیاں تیجی واری دوبارہ چڑھیا پھر چھال ماری پر جسم تے سٹ نہیں لگی رو کے کہن لگا اوے پہاڑا جڑا ایک واری تیرے اتوں ڈگدا وے او دا رہندا ککھ نہیں میں 3 واری چھال ماریے مینوں سٹ کیوں نہیں لگدی پہاڑ وچوں ہی آواز آئی اوے تینوں کون مارے تیرے تے نظر محمد دی پے گئی بجلی ڈر دی اوے لش بجلی ڈر دی اوے چمک نہ مارے متا بے ادبی ہو جاوے تے جے جاوے اوے سیر کرن لئی تے سارا گلشن سیس نواوے جے رکھے ہاتھ پھلاں وچ رل جاوے در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی آیا نہ میرا نام بڑی دیر ہو گئی محبت نال پڑھنا چاہیے آواز آ جاوے در تے کھڑا غلام بڑی آیا نہ میرا نام بڑی دیر پی پی کے ٹر گئے نے میں خار ساکیاں پی پی کے ٹر گئے نے میں خار ساکیاں بردو میرا بھی جام بڑی دیر ہو گئی بردو میرا بھی جام بڑی دیر دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیاں دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیاں سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی سنیا تیرا کلام بڑی دیر
در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی آیا نہ میرا نام بڑی دیر. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ انبیاء محبوب کبریا شب اسراء دولہ والی کائنات تاجدار کائنات حضور کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام میرے بزرگوں، دوستوں، نوجوانوں، آئیدہ خطبہ جمعۃ المبارک جس دے اندر آخر نو حاضری دا شرف حاصل ہو رہا، تسی سارے نیکوکار حضرات بھی تشریف لے کے آئے ہو. اللہ آپ احباب دانا اپنی بارگاہ قدس وچ قبول فرمائے اور اللہ قدم قدم تے کروڑا نیکیاں عطا فرمائے. قرآن کریم فرقان حمید دی بڑی مشہور آیا کریمہ آپ حضرات دے سامنے پڑھنے دا شرف حاصل کیتا. رب کائنات نے قرآن دے اندر ارشاد فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَا. اللہ فرماندہ وَالضُّحَىٰ اور چاشت دی قسم ہے، وَاللَّيْلِ اِذَا سَجَا اور اس سونی رات دی قسم ہے، اس گٹا دی قسم ہے. حضرات دی وقار اس آیا کریمہ دا شان نزول اگر میں پوری تحقیق دے نال بیان کرن لگا تو کئی گھنٹے درکار نے، بلکہ کئی عرصہ درکار ہے، کیونکہ گالی یار دے. صرف چند ایک دو گل کر کے اپنے موضوع والے پاس سے آؤں گا. اللہ فرماندہ چاشت دی قسم ہے، وَالضُّحَىٰ چاشت دی قسم ہے. مثلا کہ انج سمجھو کہ جویں چاشت دی نماز پڑھیے تے دھوپ اپنی آب و تاب وچ آندی ہے، اودیاں کرناں پھیل جاندیاں نے. فرمایا انج چاشت دی قسمیں ادھے تو مراد آقا کریم صلی اللہ علیہ وسلم دا روح پاک لیا گیا، حضور دا چہرہ پاک لیا گیا کہ سونیاں تیرے سونے چہرے دی قسم ہے. واللیل اذا سجا سونیاں تیریاں سونیاں سونیاں زلفاں دی قسم ہے جدو چہرے اگے آ جاندیاں نے. بلکہ عاشق تے ترجمہ کر دینے کہندے نے کہ جدو محبوب اپنیاں زلفاں کھول دینے تے چہرے اگے آندیاں نے تے اللہ رات کر دیندا. تو جدو میرے محبوب زلفاں نو سنوار دینے تے دن چڑھ جاندہ. اللہ فرماندہ ہے سونیاں تیرے چہرے دی قسم ہے. آج میرا موضوع ہے، آج میں جدت تے گلہ کرنی ہے، میرا موضوع ہے حضور دا چہرہ پاک. نہیں انج نہیں، میں اتنی وڈی گل کیتی تو تسی سبحان اللہ بس نہیں کہیے، میں یار دے چہرے دی گل کیتی ہے. آج میرا موضوع ہے سرکار دا روح پاک کہ حضور دے چہرے پاک دا کمال کی سی، حضور دے چہرے پاک دی تجلیات و برکات کی سن. ویسے تے اللہ نے حضور نو سر دے والا مبارکہ تو لے کے پیران دے نوہ مبارکہ تک سرتا با قدم موئزہ بنایا ہے، لیکن آج ہونا میں چوسی صرف چہرہ پاک دی گال کرنی ہے. اللہ اکبر کبیرہ.
وہ چہرہ کیویں دا ہو سکتا ہے یار جنہوں رب پوچھ پوچھ بنایا ہوئے؟ اصل تسی سبحان اللہ بڑی مٹھی مٹھی آندے ہو۔ پچھلے جمعے تے چلو میرا موضوع کچھ اونجدا سی نا، تے اج تے یار دی گل ہے، موضوع دا بھی حساب ہوندا ہے، تے اج تے خوشی دی گل ہے اور چہرہ پاک دی گل کر رہا ہاں۔ تے جنوں جدے یار چنگا لگدا ہوئے وہ کہندا بس میرے یار دی گل ہوئے، تے سانو سونے نال پیار ہے تے سونے دیاں گلاں کر رہے ہیں تے خوش ہو کے سبحان اللہ کہنی چاہیے نا۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جدو معراج تے گئے نا، حضور جدو معراج تے گئے تو راہ وچ مسجد دے اندر میرے حضور جدو امامت کرائی، نماز پڑھائی، سارے نبیاں پیچھے نماز پڑھی تے حضور نے نماز پڑھان تو بعد جدو پیچھے ویکھیا تو سارے نبی کھڑے تے حضور فرمایا ہر نبی اپنے اپنے وصف اپنے اپنے کمال بیان کردا رہے، اللہ نے جڑیاں جڑیاں شاناں دتیاں نے وہ بیان کرو، سارے نبی اپنے اپنے کمال اپنے اپنے وصف بیان کردے رہے۔ جدو واری آئی نا حضرت یوسف دی تے حضرت یوسف نہ بولے، حضور فرماندے تسی بھی بولو، تسی بھی بولو، تے حضرت یوسف نے انج کر کے نا سر چک کے اندر سونیا کی بولاں بڑا مان سی، سونیا کی بولاں بڑا حسن تے مان سی، میں کی بولاں سونیا تنو ویکھ کے سارا ہی بھول گیا وہاں، بلکہ میرا وجدان کہندا حضرت یوسف کہندے ہون گے بے شک حسن او زیادہ میرا آقا ساری دنیا نالوں پر نہیں زیادہ آقا قیمت میری اوے سونے تیریاں زلفاں نالوں پر نہیں زیادہ قیمت میری سونیا تیریاں زلفاں نالوں۔ میں کی بیان کراں وہ یار کیویں دا حضور دا چہرہ سی۔ مومنہ دی ماں حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے کہ میں ایک دن کمرے دے وچ بیٹھ کے تے چرخا پہ کتنی ہاں تے فرماندیاں میرا چراغ گل ہو گیا، چراغ بجھ گیا، فرماندیاں میرے ہتھ سوئی ڈگ پئی، تھوڑی دیر ہوئی تے میرا کمرہ نا چانن ہو گیا، روشن ہو گیا۔ فرماندیاں میں ویکھیا چراغ گل ہو گیا، انیاں روشنیاں کتھوں آ گئیاں؟ فرماندیاں میں دروازے وال نظر ماری تے میرے سردار میرے حضور تشریف لے کے آئے ہوئے اور حضور دے چہرہ پاک تو انج دیاں لاٹاں پیاں نکلن، انج دیاں روشنیاں پیاں نکلن کہ اللہ دی عزت دی قسم لوگوں میری گواچی سوئی مینوں واپس لاؤ گے، میری گواچی سوئی مینوں واپس لاؤ گے۔ اور یار کیویں دا چہرہ سی میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم، کیویں دا حسن سی، اللہ پوچھ پوچھ کے بنایا، یار دس کیویں دا بناواں، دس کیویں دا بناواں۔ تسی تے میں بارہا مرتبہ تانوں گل سنا چکیاں کہ حضرت یوسف نو کوئی ویندا سی تے 3 مہینے بھوک نہیں سی لگدی، تے جڑا یوسف دا بھی امام ہوئے، جڑا یوسف دا بھی آقا ہوئے، پھر او دے حسن دا کمال دا کی شان ہوئے گی تے کی مرتبہ ہوئے گا۔ بس جدے اُتے نگاہ پہ جائے حضور دی، جڑا ایک باری یار دا چہرہ تاک لوے۔ وہ مدینے دے اندر ایک یہودی نے نا اپنے بچے نو بھیجیا، انہیں کہا جا بازار چ سودا لے کے آ، تے سامان خریدن واسطے جدو بچے نو پیسے دیتے ہو، یہودیاں دا بچہ انہوں سودا خریدن واسطے مدینے دیاں گلیاں چایا نا، تے جدو مدینے دی گلی چایا تے ادھروں میرے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آ رہے، ادھر یہودیاں دا بچہ جا رہا تو ادھر حضور آ گئے نے۔ ہن میرے حضور دی نظر پہ گئی اس بچے تے، انج دی سبحان اللہ، تے پھر میں بھی انج دی بول لینا۔ روزے نے مینوں پتا روزے لگتے ہیں، پر میں روزہ رکھ کے گھنٹہ بول جانا، تسی تے صرف سبحان اللہ کہنی ہے یار۔ تو میں پہلے عرض کیتی ہے کہ یار نو یار دا ذکر بڑا چنگا لگتا ہے۔ وہ مجنو سی نا مجنو، تے انہیں لیلا دے شہر آ کے ڈیرا لا لیا، توجہ ہے،
अगले बंदे सिर्फ फ्रंट सीट वाले सुभान अल्लाह कहते ने पिछले तो इंज मेरे नाल नाराज होए ने तुहाडे तो सदके जावां जी तुहाडे तो सदके जावां। बच्चे जरा थोड़ा बोलिया करो नौजवानों की आवाज़ आई मैनूं पता लगे सरकार दे आशिक बैठे ने। और मजनू ने आके ना डेरा ला लिया लैला दे शहर ते मस्जिद च डेरा ला लिया। लैला नूं भी पता लग गया। हुण लैला ने की करना रोज़ मजनू नूं चोरी घलनी की घलनी ते उन्हें ना जिहड़ा बंदा घलना ना उन्हें आके कहना मजनू कौन है इन्हें कहना जी मैं मजनू हाँ। वो चोरी मजनू दे दी उन्हें खा देनी। वो लोगों को ना जिहड़े उत्थे उस पिंड दे मंगण वाले सन बेकारी सन उन्होंने पता लग गया कि मजनू नूं चोरी आंदी। वो सारे मसीते आके बह गए। और जो शाम नूं उन्हें चोरी लैके बंदे ने आना तो उन्हें कहना मजनू कौन है। वो हुण पहले तो एक मजनू सी हुण सारे मजनू। उन्हें सारा कहना असीं मजनू हाँ दूजे कहना मैं मजनू हाँ तीजे कहना मैं मजनू हाँ। उन्हें जाके लैला दसिया कि उत्थे तो मजनू ही वाह ही ने। लैला ने चोरी वधा दी खाते पीते घर दी सी उन्हें चोरी वाह ही कर दी। हुण सारे मजनू जिन्ने मंगण वाले सन सारे मजनू बन के मसीते बह के सारिਆਂ ਨੂੰ चोरी लभनी। जिहड़ा असली मजनू ही हो रह जाना ਉਹਨੂੰ ਲੱਭਣੀ ਕੋਈ ਨਾ ਉਹ ਲੈ ਜਾਣਾ। ਪਰ ਉਹਨੂੰ ਚੋਰੀਆਂ ਨਾਲ ਤਾਂ ਨਹੀਂ ਸੀ ਨਾ ਉਹਨੂੰ ਤਾਂ ਚੋਰੀ ਵਾਲੀ ਨਾਲ ਸੀ। ਉਹ ਗੱਲ ਤੇ ਯਾਰ ਦੀ ਹੈ ਨਾ। ਉਹਨੂੰ ਚੋਰੀਆਂ ਨਾਲ ਕੀ ਲੱਗੇ ਉਹਨੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬਹਿ ਰਹਿਣਾ। ਇੱਕ ਦਿਨ ਲੈਲਾ ਬਿਮਾਰ ਹੋ ਗਈ ਤੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਿ ਜਾ ਕੇ ਤੇ ਮਸੀਤੇ ਐਲਾਨ ਕਰੀ ਕਿ ਲੈਲਾ ਬਿਮਾਰ ਹੈ ਤੇ ਮਜਨੂ ਦੇ ਖੂਨ ਦੀ ਲੋੜ ਹੈ। ਆਏ ਹਾਏ लैला बीमार है तो मजनू दे खून की लोड़ है। हुण जेड़े सन एवं मजनू लगे खिसकन फिर कोई आउण जेड़े सिर्फ चूरी खाण वाले सन। वो चूरी वाला थोड़ा सी उन्हें तो सारा कुछ कुर्बान कर दिता सी। उन्हें दिता फिर खून अपना। लैला ठीक हो गई। जो लैला ठीक हुई उन्हें कहा मैं ठीक हुई हाँ मैं खरात करनी है। उन्हें सारे मंगते बुला ले सारे कासा लैके अपने आगे कोलियां प्यालियां लैके आ गए। हुण लैला सारिਆਂ ਦੇ प्याले विच पांदी रही सारिਆਂ ਦੇ प्याले विच पांदी रही। मजनू नूं पता लगा भी प्याला लैके लैन च लग गया। जो 100-150 देता मजनू की वारी आई तो लैला ने मारिया कासे नूं हत्थ तो उन्हें थले सुट दिता। लोग कह लगे वेख तो सही लैला तेनों चंगी नहीं समझदी उन्हें तेनों दिता ही कोई नहीं। उन्हें कहा तुसीं झल्ले हो गए। वो इश्क की गल ही कोई होर हुंदी है। उन्हें कहा तुसीं झल्ले हो गए। वो इश्क की गल ही कोई होर हुंदी है। यार नज़रअंदाज भी करे तो यार यार ही हुंदा है। हर एक नूं अपने यार की गल बड़ी चंगी लगती है। अपने यार का नज़रअंदाज करना भी बड़ा चंगा लगता। यार तुसीं भी सोहने का जिक्र सुन के सुभान अल्लाह हो सकता नज़र तुहाडे ते भी हो जाए सोहने की। मैं अर्ज कर रहा कि हजूर की नज़र पै गई यहूदी दे बच्चे ते तो उस बच्चे की नज़र पै गई सोहने ते सोहना किवें दा सी। आए हाय तू अजे मेरा महबूब नहीं डिठा जिन्नू वेख के चन शर्मावे। बिजली डरदी ओए लिश बिजली डरदी ओए चमक न मारे मत बेअदबी हो जावे। ते जावे ओए सैर कर लई ते सारा गुलशन सीस नवावे। जे रखे हाथ फुल्लां विच हाथ फुल्लां विच रल जावे। जे खोले वही वल जुल्फा दे तेरा ही राह भूल जावे। जे हटावे ओए नकाब चरे तो तेरी राती दिन चढ़ जावे। आज़म अड्डा आज़म
आजम अड्डा ओए सोना माही सानू किधरे नजर ना आवे आज़म अड्डा सोना माखी सानू किधरे नजर ना आवे यार दा चेहरा इंज दा हजूर दी नजर पै गई बच्चे ते मैं जुमला बड़ा वड्डा किया वो जिदे ते नजर ही मुहम्मद दी पै जे अबू जाल ने अपने पुत्र नू वसीयत की इकरमा नू ने क्या वेखी पुत्र कदी मुहम्मद दे मत्थे ना लगी माज़ अल्लाह कदी मुसलमाना दे नबी दे मत्थे ना लगी जेड़ा उन्होंने वेंदा उदा ही हो जाता अबू जी ठीक है अबू जाल मर गया एक दिन इकरमा मदीने की गली चुपिया जावे तो हुजूर भी नंगण मेरे हुजूर दी नज़र पै गई इकरमा ते हुजूर दी नज़र पै गई इकरमा दे ते इकरमा दी नज़र पै गई हुजूर ते हुण इकरमा नू याद आ गई अब्बे दी वसीयत लगा दौड़ा लाण हाय हाय हज़रात जी वकार तो जो करो मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो मेरे आका दे दीवानियो हज़रात जी वकार जदों इकरमा ते नज़र पै गई इकरमा ने दौड़ा शुरू कर दित्तियां नाले रोई जांदा वे नाले कहंदा मैं मर जाना मैं खुदकुशी कर ले अज मेरे ते मुहम्मद दी नजर पै गई है मैं मर जाना वे हज़रात जी वकार रोई जांदा वे दौड़ा लाई जांदा वे दौड़दियां दौड़दियां बुतखाने गया अपने खुदा दे अगे जाके सजदा कीता नाले रो के कहंदा मेरे रब्बा मैनू बचा ले मैनू बचा ले बुत विचों भी आवाज आई ओए तन्नू कौन बचावे तेरे ते नजर ही मुहम्मद दी पै गई तन्नू कौन बचावे तेरे ते नजर ही मुहम्मद दी पै गई है हज़रात बुतखाने चो निकलिया नाले रोई जांदा वे नाले दौड़ी जांदा वे दौड़दियां दौड़दियां एक पहाड़ ते चढ़ गया कहंदा मैं मर जाना मैं डुब जाना मैं इंजी अपनी जान दे देनी है पर कदी मुहम्मद दे मत्थे नहीं लगना हज़रात पहाड़ तू छाल मारी जदू थले डिगया अल्लाह दी इज्जत दी कसम सट्टा नहीं लगियां दोबारा चढ़िया फिर छाल मारी सट्टा नहीं लगियां तीजी बारी दोबारा चढ़िया फिर छाल मारी पर जिस्म ते सट नहीं लगी रो के कहन लगा ओए पहाड़ा जेड़ा एक बारी तेरे उत्तों डिगदा वे ओदा रहिंदा कख नहीं मैं 3 बारी छाल मारी है मैनू सट क्यों नहीं लगदी पहाड़ विचों भी आवाज आई ओए तन्नू कौन मारे तेरे ते नजर मुहम्मद दी पै गई तन्नू कौन मारे ओ तेरे ते नजर ही मुहम्मद दी पै गई है हज़रात वकार तवज्जो करो अकरमा दी बीवी नू पता चलिया बीवी जल्दी जल्दी हजूर दे कोल आई आके कहन लगी आका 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 मेरा बंदा जान पिया देंदा वे मेरा खामद खुदकुशी पिया करदा वे आका ओ पहाड़ा तू छाल पिया मारदा वे आका ओनू वापस बुला लो आका मैं मर जावांगी आका जी मेरा खामन चला गया ते मेरा की बनेगा मेरे हुजूर फरमांदे ने नी बीबी जा चली जा जाके इकरमा नू कह दे तन्नू आका पे बुलांदे ने आका पे कहंदे ने ओ इकरमा आ जा असी तन्नू कुछ नहीं आखांगे ओ आ जा मैं ते माड़ियां नू सीने लाण आया वां मैं ते गुनाहगारां नू सीने लाण आया वां हज़रात बीवी दौड़दी गई जाके कहन लगी करमाओ मुसलमाना दे नबी पे फरमांदे ने ओए आ जा असी तन्नू कुछ नहीं आखांगे कहंदा मैं नहीं जाना
میرے پیو بھی بڑے ظلم کیتے نے میں بھی بڑے ظلم کیتے نے مسلمانہ دے نبی نے منو نہیں چھڑنا میں نہیں جانا بیوی روندی روندی پھر حضور کو لا گئی آ کے کہندی آقا او نہیں پیا جاندا میرے حضور نے اپنی دستار اتاری میرے آقا فرماندے نے اے دستار لے جاؤ انہوں جا کے نشانی دسی تے آکھی تنو آقا پہ بھلاندے نے بیوی میرے آقا دی دستار لے کے گئی تے جا کے آگے قدمہ دے کے آندہ آقا کلمہ پڑھا دو مسلمان بنا دو حضرات میرے آقا نے کلمہ پڑھایا جدو میرے آقا نے مسلمان بنایا میرے آقا فرماندے کرما سینے لگ جاؤ میرے حضور نے سینے لایا میرے آقا فرماندے نے اوئی کرما اج محمد اعلان پیا کر داوے جایا تھے بھی آزادے اگے بھی آزاد ہے کیونکہ تیرے تے نظری محمدی پہ گئی کیونکہ تیرے تے نظر ہی سونے دی پہ گئی جدے تے نظر پہ جائے سونے دی اچھی آنکھو محبت نہ فرماؤ سبحان اللہ جدے تے نظر پہ جائے یار دی حضور دی نظر پہ گئی یہودی دے بچے تے بچے نے ویکھ لیا میرے یار میرے محبوب میرے تے تیرے سونے نبی دا چہرہ اللہ اکبر کبیرہ آئے عشق لگ گیا کی لگ گیا عشق لگ گیا عشق جڑا نا عشق رولا دیندہ عشق سکا دیندہ مجنو کہنے لگا جے تو رچ چھاڑ دمیں تے منو رکھ لمیں تے میں بہتیاں مداریاں کرانگا انہیں کہا تو انسان ہے تے انسانہ دا کام نہیں مداریاں کرنا تے انج دیاں پاگلاں لیاں حرکتاں کرنیاں تے تو نہ کر مجنو کہنے لگا تنو نہیں پتا ہے معاملہ کو جو رہے گجیاں رمضان عشق دیاں کوئی ورلا ورلا جانے آہا انہیں کہا تنو نہیں پتا معاملہ کچھ ہو رہے انہیں کہا منو رکھ لے میں مداری کرانگا لوکانو اپنے المائل کرانگا انہیں کہا ٹھیک ہے تنو رکھ لے ناما لویں گا کی کنے پیسے لویں گا مدے تو پیسے ہی آنے مانگ لویں کہ میری اوقات تو باہر ہوئے میں پھر رچی رکھاں گا تنو نہیں رکھ دا 10 پہلے پیسے کنے لویں گا مجنو رو کے کہنے لگا کوئی پیسہ نہیں لویں گا صرف ایک واری لیلہ دی گلی چو ننگ جائے ایک واری لیلہ دی گلی چو ننگ جائے وہ دا عشق ویکھو کتنا عشق ہے لیکن اسی بھی عاشقاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عشق دے نال دعوے کرنے ہیں محبت کرنے ہیں اسی کہنے ہیں اسی حضور نال سانو بڑا پیار ہے پر جے کوئی ممبر تے بیٹھ کے آکھے نا کہ سجنا نبی پاک دی سنت داڑھی رکھنا پھر ساڑی عاشقی ختم ہو جاندی جے کوئی آکھے نا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت مسواک کرنا پھر ساڑی عاشقی ختم ہو جاندی جے کوئی آکھے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے ہمسایاں نال لائندہ سلوک کردے سن پھر ساڑی عاشقی ختم ہو جاندی انج دے عاشق نہیں ہونا چاہیے عاشق ہوئندہ وہ بس زندہ رہیے تو یار دے رہیے تو مریے تو یار دے مریے میں گل اتھے ہی آ گئی حضور دی نظر پہ گئی یہودی دے بچے تے ہن ویندا رہیا جدر نو حضور جاندے نے نا ادھر نو پیچھے جاندا ہے ادھر نو پیچھے جاندا ہے ماں پیو نے سودا لین واسطے بھیجیا وہ یار دے پیچھے پیا پھردا ہے رات ہو گئی جدو سورج ڈوبن لگا انہوں خیال آیا کہ میرے ابے نے تے آکھیا سی سودا لے کے آئی سامان لے کے آئی گھر دا راشن لے کے آئی تے میں کدھر آیا ہاں پھر گیا دوڑ دا گھر تے ماں بھی باہر تے پیو بھی باہر کھلوتی اپنے پتر دا انتظار پہ کرن باپ غصے وچ
تے آ کے نہ آندا ہاں جی ابو جی تے باپ کہن لگا تینوں سودا لین واسطے بھیجیا سی تے اگوں نہ مٹھا جا مسکرا کہندا ابو جی سودا خرید آیا جنوں سمجھ آ گئی وہ تے مسکرا کے آکھے گا سبحان اللہ ابو جی سودا خرید آیا غصے نال کہن لگا کتھے ہی کہن لگا ابو جی وہ اکھاں تواڈے کول نہیں ویکھن والیاں جیڑیاں اکھاں نال میں سودا ویکھ آیا وہ اکھاں تواڈے کول نہیں عشق لگ گیا نکی عمرے تے عشق لگ گیا وڈا عشق لگ گیا ڈاڈا آئے ہائے عشق لگا سی کھیڈاں او کھیڈ دینوں کھیڈا کھیڈ دی پل گئیاں عشق لگا سی کھیڈاں اوے کھیڈ دینوں کھیڈا کھیڈ دی پل گئیاں منڈی کیتی سی اتر بریل والی وے میں ویکھ دے دل گئیاں کجل پایا سی یار دے ویکھنے لئی وے میں روندیاں رول گئیاں حیدر شاہ او کلی میں نہیں رلی کہیں رول گئیاں عشق ڈاڈا لگ گیا عشق چوکھا لگ گیا ماں کہندی آپ تو روٹی کھا لے آکھا ماں روٹی نہیں کھانی وے پانی پی لا اماں پانی نہیں پینا نہ روٹی کھاندا نہ پانی دن چڑھیا پھر مدینے دیاں گلیاں میرے آقا نو لبدا رہندا حضور دیاں تانگاں چ رہندا اگر میرے حضور مل جاندے نے تو میرے حضور دے پیچھے پیچھے چلدا جدوں میرے حضور مسجد نبی شریف چ جاندے نے میرے آقا نلین اتار دے نے تے میرے حضور دی نلین اتار کے تے سینے نہ لا لیندا تے جتیاں والی جگہ تے بیٹھا رہندا ہے حضرات نہیں وقار توجہ کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میرے آقا دے دیوانیوں حضرات نہیں وقار عشق ڈاڈا لگ گیا حضرات دنے بھی روندہ رات بھی روندہ وے دنے بھی روندہ وے راتی بھی روندہ وے روزانہ مدینے دیاں گلیاں چو آقا نو لبدا وے روزانہ میرے حضور دی دید کردہ وے جدو میرے آقا مسجد چاندے نے میرے آقا دی نلین چک لیندا وے نالے سینے نال لاندا وے نالے جفا مار مار روندا وے جدوں میرے حضور نماز پڑھ کے آندے نے میرے آقا دے قدماں چ نلین پواندا وے جدوں شام ہو جاندی اے گھر آ جاندا وے ماں کہندی اے وے پتر روٹی کھا لے آکھیا میں روٹی نہیں کھانی میں پانی پی لے آکھیا میں پانی نہیں پینا بے پتر کیڑے روگ لگے نی بے کیڑا عشق لایا ہی بے پتر بیمار ہو گیا میں انہیں حکیم آوے گا انہیں طبیب آوے گا انہیں مال جاوے گا بے پتر تو ٹھیک ہو جاوے گا حضرات دنوں دن بیمار ہوندا جا رہا ہے نبی دے عشق وچ بیمار ہوندا جا رہا وے چار پائی تے پہ گیا عشق ڈاڈا لگ گیا ماں روئی جاندی ہے باپ روئی جاندہ ہے بے کیڑے عشق لائے نی بے ہونے حکیم آوے گا اپنے خامد نو کہندی ہے جاؤ جا کے کسے حکیم نو بلا کے لیاؤ کسے طبیب نو بلا کے لیاؤ میرا پتر ٹھیک ہو جائے پتر بول کے کہندہ ہے ماں کسے حکیم دی لوڑ نہیں کسے طبیب دی لوڑ نہیں کسے مالج دی لوڑ نہیں بلکہ میرا ویدان کہندہ ہے بچہ نالے روندہ ہوئے گا تے نالے کہندہ ہے گا جنہیں درد دیتا ہو دے دوا میں مریض ہوا او طبیب ہوئے
نہیں نہیں انج نہیں یار انج نہیں میرے نال ذرا پتہ لگ جائے حضور دے عاشق بیٹھے ہوئے نے نالے بچہ روندا وے نالے کہندا جنے درد دتا دے وے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جند نکلے یار دے قدماں وچ جند نکلے یار دے قدماں وچ جدوں نکلے حبیب قریب ہوئے حضرات باپ جاندہ وے بڑے بڑے طبیب آندے نے بڑے بڑے حکیم آندے نے پر پتر نو رام نہیں آندہ باپ کہندہ وے وہ پترا میں تے بڑے حکیم بولائے نے بڑے طبیب بولائے نے تنو فرق نہیں آندہ جے کوئی تیری نظر چ طبیب ہے جے کوئی تیری نظر چ حکیم ہے تے توں دس دے بچہ رو کے کہندا وے بابلاؤ میرا یوئی طبیب ہے جیڑا رب دا وی یار ہے جاک دا وی یار اللہ اکبر لو جی بڑا سونا ہونا نعرہ ماریا پر جنج دا موسم سی نا رمضان دا جنج دا یا سونیاں کڑیاں سن جمعے دیاں انج دا تسی جواب نہیں دیتا بھائی چیدہ صاحب نعرہ لاؤں ہاں دوبارہ ذرا پتہ لگے ذرا کہ کہیں دن آئے سبحان اللہ سبحان اللہ سبحان لو جی اللہ تو سلامت رکھے نا بازوان کدی بیماری نہ لگے وہ جڑے یار دے نا تے چکے جان انہوں کدی بیماری نہ لگے اور دوسرے نمبر تے مووی بن رہی ہے پوری دنیا سے سنی جانی ہے وجدان ساؤنڈ سیالکوٹ تسی یوٹیوب تے سرچ کرو گے اے مووی آ جانی ہے لکھاں لوگ باہر بیٹھ کے پردیش چ بھی ویندے نے جدوں بندہ مر بھی جاوے گا نا تے کدی کدی یاد آئے گا نا کہ سرکار دا ذکر سننا ہے تے پھر پتر بھی تے دوجے تیجے بھی سنن گے کہ میرا پیو پیا نعرے ماردا ہے ربنا فرماؤ یار سبحان اللہ اللہ اکبر کبیرہ آندا ابو جی میرا وہی طبیب ہے جڑا رب دا بھی یار ہے تے جگ دا بھی یار ہے ابو جی جے کرم ہوئے تے ایک واری انہوں نہیں بلا لیندے میری جان پہ جاندی ہے جے یار دا ایک واری دید ہو جائے تے کرم ہو جاوے ابو جی باپ کہنے لگا پتر کیڑا یار ہے انہوں ایسی کوئی بچہ ہے گا کوئی یار بھی بچہ ہی ہوئے گا پر انہوں نہیں سی پتا کہ ہے چھوٹا پر عشق بڑا لا بیٹھا ہے کہنے لگا ابو جی مسلمانوں دا نبی میرا یار ہے باپ نے ایک باری تے غصہ آیا دوسری باری ماں کہنے لگی چھڑو نا آخری ویلا پتر دا ساہ پہ نکل دینے پتر دکھائے سے جاؤ نا سونے نو بلا کے لے آؤ ایک باری آئے ایک باری سونے نو تے بلا لے آؤ نا اللہ اکبر کبیرہ اس لیے تیاشق کہندہ ہے اجر چار دی پھرام میں تسی سبحان اللہ بڑی ٹلی آہ دیو یار جدو میں نواں نواں آیا سا نا تسی بڑی اچھی سبحان اللہ کہندے تو پتہ کہ وہ مول بھی نواں سی ہن تانوں پتہ بھی پرانا ہو گیا ہے انہیں اتھے ہی رہنا کوئی گل نہیں اگر ہی باری دار لا لانگے انج نہ کرو روند نہ مارو اچھی آکھو سبحان اللہ اجڑ چار دی پھرام میں اوے بدواں دے تیریاں گولیاں وچ شمار آ جائے نت ترلے کرام میں دنے راتی کدرے آقانو میرے تے پیار آ جائے
حضرات نہیں وقار توجہ کرو باپ نظرات بیٹا کہنے لگا ابا میرے یار نو بلا لو میری جان پہ جاندی ہے ایک واری آقا نو بلا لو ماں کہندی ہے جلدی کرو میرے پتر دی جان پہ جاندی ہے جاؤ نہ دے یار نو بلا لیو حضرات ادھر باپ میرے آقا والا ادھر میرے آقا صحابہ چ بیٹھی ہوئے نے میرے حضور فرماندے نے صحابہ جی آقا فرمایا او یہودیاں دا بچہ کتھے وے آج 3 دن ہوئے نے او میرا یار نظری نہیں آیا ایک صحابی بول کے کہنے لگے آقا او تے بیمار ہے آقا او تے 4 پائی تے لیٹیاں وے میرے حضور فرماندے نے اوے اٹھو چلیے یار دا پتہ لین چلیے ادھر میرے حضور ٹرے نے ادھروں باپ پہ آندا وے آکے آندا آقا میرا پتر پیا جاندا جے آقا توانوں ڈیکا پیا ماردا وے توانوں آوازاں پیا ماردا وے حضرات میرے آقا چل دے جا رہے نے ادھر بچہ رو کے کہنے لگا اماں دروازہ کھول دے دروازہ کھول دے اماں کہندی خیر اماں انج پیا لگدا وے جویں یار دی خوشبو پئی آندی دروازہ کھول دے اماں بوا کھول دے میری منجی دا منہ دروازے والو کر دے اوے سنیو جدو ماں نے 4 پائی دروازے تے کیتی پتر نے دروازے والو منہ کیتا تے چیخ ماری تے میرا ویدان کہندا رو کے کہندا گا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا آوی جا واللیل زلفا نہیں انج نہیں پتہ لگنا پتہ لگ جاوے جام کے چٹھا دے اندر نبی دے غلام بیٹھے نے جدو پوری دنیا تے مووی سنی جائے اوے پتہ لگ جاوے یار یاراں دا ذکر کیویں کردے نے رل کے آکھو آوی جا واللیل زلفا ہاں 12 لوی آکھو 12 لوی ہاتھ چک کے سارے آکھو آوی جاؤ واللہ میں صدقے جاواں کڈا سونا پہ پڑھ دے ہو میں دعا کرنا میرے مولا آج راتی کار جان روزیاں دا مہینہ میں جدو تراویاں پڑھ کے رات نو 4 پائی تے لیٹ جان آنکھ لگ جاوے سونا آ جاوے پھر ویکھ کہ اے ہوئی آکھن آوی جاؤ واللیل آوی جاؤ بچہ نالے روئی جاندہ وے نالے میرے آقا دیوں ڈیکا پیا کردہ وے اوے سنیو ادھروں میرے آقا آگے ادھروں میرا یار آگیا جدو سامنے سونے نظر آئے نوجوان نے چیخ ماری تے رو کے کہنے لگا اوے لوکو اچھے رتبے پان والا آ گیا اچھے رتبے پان والا جے کوئی بندہ چپ رہا مینوں سیال کوٹ سیدھا دکھ رہنا میں
میں روزیاں دے وچ انج پیا بولنا وا اپنی اپنی عاشقی دا حق ادا کرو ہاتھ چوک کے آکھو اچے رتبے پان والا او میں صدقے جاواں دل کردا ایک ایک دا متا چملا تواڈی کیا بات ہے حق ادا ہو گیا اچے رتبے پان والا او سب نو سینے لان والا سب نو سینے لان والا سنیو ادھر میرے آقا آ گئے جدو میرے حضور آئے نے میرے آقا نے اپنے ید اللہ والے ہتھانوں نوجوان دی پیشانی تے رکھیا نوجوان دی روح نکلن لگی آندہ سونیا کلمہ پڑھا دے مسلمان بنا دے میرے آقا نے کلمہ پڑھایا مسلمان بنایا نوجوان دی چیخ نکلی روح پرواز کر گئی میرے آقا فرماندے ابو بکر جی آقا عمر جی آقا عثمان جی آقا علی جی آقا بلال جی آقا فرمایا چھتی کرو میرے یار نو غسل دے وہ آج جنازہ بھی محمد پڑھائے گا قبر وچ بھی محمد لائے آج جنازہ بھی محمد پڑھائے گا قبر وچ بھی محمد لائے گا پھر دنیا ویکھیا جدو اس بچے نو غسل دیتا گیا جنازہ اٹھیا میرے حضور جنازے دے نال نے حضور نالے روندے نے تے نالے پباں دے پیر انج کر کے ٹردے نے اپنی پورے پیر اپنے مبارک زمین تے نہیں لاندے انگلیاں مبارکاں نال ٹردے نے اے انج کر کے میرے حضور ٹردے نے کسی آکھا سونے انج کیوں ٹردے ہو تکلیف ہے پیرا میں چاکا تھلے تلیاں بچھا دئیے میرے حضور فاندے میں تکلیف کوئی نہیں اور لوگوں میرے یار دے جنازے وچ فرشتے ہی اینے آئے نے پیر رکھن لی جگہ نہیں پہلا ودیا میرے یار دے جنازے چ فرشتے ہی اینے آئے نے پیر رکھن لی جگہ نہیں پہلا انہیں نمازاں پڑھیاں سن روزے رکھے سن زکاتاں دیتیاں سخاوتاں کیتیاں نہیں نمازاں دا عمل بعد وچ پہلے ایمان دا پہلا حصہ انہیں یار نال پیار کیتا سی انہیں حضور نال محبت کیتی سی سونے نال پیار کیتا سی تاک لیا سی یار دا چہرہ تے حضور دی نظر پہ گئی سی او دیتے اے میرے یار دے چہرے دا کمال ہے جیڑا ویندا سی پھر اونا دا ہی ہو جاندا سی حضرات جی وقار میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دے دیوانیوں مواد تے بڑا ہوندہ ہے لیکن وقت اتنی اجازت نہیں دیندہ حضرات جی وقار میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دے دیوانیوں انشاءاللہ زندگی رہی تے اگلے جمعے انشاءاللہ اس طرح جوک در جوک تسی ٹائم نال تشریف لے کے آیا کرو تاکہ ٹائم نال شروع ہو سکے